بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، 2 ہفتے ملکوں باہر رہ کے اندازہ ہویا کہ ساڈے لئی اپنی دھرتی تے دھرتی دے لوک کنے ضروری نیں۔ اسیں جس سماج وچ اپنی حیاتی گزار رہے ہاں، اوہ ساڈے وجود دا اجیہا حصہ بن جاندا ہے جس توں وکھ ہو کے رہنا ممکن ہی نہیں ہوندا۔ جیکر تسیں اپنی ہوند نال جڑت رکھدے ہو، اپنے وسیب نال تہاڈا گوڑھا تعلق ہے، تے فیر تسیں دنیا دے کسے وی کونے اتے جاؤ، تہاڈے لئی جو سکون اپنی جنم بھومی اتے ہووے گا، اوہ کسے وی تھاویں نہیں لبھے گا۔ بہرحال، میں جنے دیہاڑے ملکوں باہر گزارے، اوہناں دا مقصد اپنے دیس پنجاب لئی اس خواب نوں تعبیر کرنا ہے، جیہڑا ساڈی بولی تے رہتل دا جھنڈا دنیا دے ہر کونے وچ بلند کردا ہے۔ بہرحال، کل واپسی ہوئی تے اندازہ وی ہویا کہ پچھوں کی کجھ ہو چکیا ہے۔ بہت سارے سیاسی مسائل نیں جیہڑے میرے جان توں پہلاں اینے الجھے ہوئے نہیں سن، جنیاں گنجلاں اج پے گئیاں نیں۔ متر پیاریو، میں ہمیشہ پنجاب تے پنجابی بن کے سوچیا ہے۔ میرے لئی سیاسی جماعتاں تے اوہناں دے آگو کوئی حیثیت نہیں رکھدے۔ میرا نظریہ اپنی دھرتی نال جڑت تے ایتھے دے لوکاں دی رہتل دا محافظ ہونا ہے۔ جیہڑا بندہ پنجاب دی گل کرے گا، میرا اوہی لیڈر ہے، تے جیہڑا میرے دیس پنجاب دے خلاف بغض تے زہریلی سوچ رکھے گا، میرے لئی اس توں وڈا دشمن کوئی نہیں۔ میں جیکر مریم نواز ہوراں دی گل کردا ہاں، تے اوہدی اکو وجہ ہے کہ اوہ پنجاب دی دھی بن کے اپنی دھرتی دا مقدمہ لڑ رہی ہے۔ میں جد یو کے گیا ساں تے سوچ کے گیا ساں کہ اوتھوں دے لوکاں دی سیاسی جڑت دے نال نال بدلدے ہوئے خیالات دا جائزہ وی لینا ہے۔ میرا خیال سی کہ سمندر پار پاکستانی نواز لیگ دی نسبت تحریک انصاف نال زیادہ جڑے ہوئے نیں۔ ایہہ گل ٹھیک وی ہے، پر حیران کن طور اتے مریم نواز دی وزارت اعلیٰ مگروں جیویں اوہناں نے پنجاب دے حقاں دی گل کیتی، اج دا اوورسیز پاکستانی اوہناں دے حوالے نال مختلف سوچ رکھدا ہے۔ اوہناں دا خیال ہے کہ عثمان بزدار دی نسبت پنجاب دے حق وچ مریم نواز بہت بہتر وزیر اعلیٰ ثابت ہو رہیاں نیں۔ خاص کر جد اوورسیز پاکستانی پنجاب دا دورہ کردے نیں، ایتھے ہون والے ترقیاتی کماں ول جھات پاندے نیں تے اوہناں دی سوچ بڑی حد تک تبدیل ہو جاندی ہے۔ میں ہمیشہ توں عمران خان دی ایہہ سیاسی غلطی اتے تنقید کردا آیا ہاں کہ پنجاب جیہے صوبے نوں کسے بزدار جیہے نوسکھیے دے سپرد کرنا اپنے پیر اتے آپ کہاڑی مارنا سی۔ عثمان بزدار دی کمزور تے نالائق قیادت نے مریم نواز دا کم بہت آسان کر دتا ہے۔ جنہاں لوکاں دوویں حکومتاں ویکھیاں، اوہ کسے وی سیاسی نظریے توں ہٹ کے ایہہ رائے ضرور دین گے کہ مریم نواز نے اپنے پیو تے چاچے دے تجربے بارے ایہہ ثابت کیتا ہے کہ جے تسیں لوکائی دی زندگی وچ سکھیائی لیاؤ گے تے فیر تہاڈیاں جڑاں وی مضبوط ہون گیاں تے تہانوں لوکاں دے دلاں وچوں کڈھنا ناممکن ہو جائے گا۔ اج پنجاب وچ ترقی دا اک نواں دور شروع ہویا ہے۔ اوہ کم کیتے جا رہے نیں جیہڑے ہر تھاویں لوکاں لئی آسانیاں پیدا کرن دے نال نال ایہہ وی ثابت کر رہے نیں کہ ساڈے حاکماں نے اس گل دا پورا پورا حساب لا لیا ہے کہ جے اسیں سیاست وچ زندہ رہنا ہے تاں فیر گلیں باتیں یا نعرے لا کے مقصد حاصل نہیں کیتا جا سکدا۔ لوکاں دی سننی پینی ہے تے نال اوہناں دے گلے شکوے وی برداشت کرنے پینے نیں۔ مریم نواز اس گلوں بہت اگے جا رہی ہے۔ اوہدی شخصیت اتے تنقید کیتی جا سکدی ہے، اوہدے سیاسی نظریے نال اختلاف وی ممکن ہے، پر تسیں اوہدا موازنہ پنجاب دے کسے وی وزیر اعلیٰ نال کر سکدے ہو۔ جیویں اسیں سیاست دی گل کردے ہاں، مختلف صوبیاں دی قیادت دی کارکردگی دا جائزہ لیندے ہاں، اونج ہی ساڈے لئی ایہہ جائزہ لینا وی بڑا ہی ضروری ہے کہ کس سیاسی جماعت دی سوچ کیہڑے پاسے جا رہی ہے۔ میرے یو کے جان مگروں سہیل آفریدی بہت زیر بحث آیا۔ میرا خیال سی کہ ایہہ منڈا اپنی کارکردگی نال ثابت کرے گا کہ تحریک انصاف جیویں عام تے ماڑے گھراں دے منڈیاں نوں اختیارات دین دا دعویٰ کردی ہے، ایہناں ذمہ داریاں نوں چکن والے ملکی مفاداں دا خیال وی رکھن دا احساس کرن گے۔ پر پچھلے دنیں جیویں سہیل آفریدی نے آکھیا کہ ساڈے اداریاں مسیتاں وچ کتے بنھ چھڈے نیں، ایہہ بڑا ہی عجیب و غریب تے غیر ذمہ دارانہ بیان سی۔ پہلاں تاں میں سوچیا کہ شاید ایہہ خبر جھوٹی ہووے۔ کوئی سی ایم ایڈا غیر ذمہ دار کیویں ہو سکدا ہے کہ اپنی ریاست دے سب توں اہم ادارے اتے اجیہا الزام لا دیوے جیہدی نہ تاں کوئی بنیاد ہووے تے نہ ہی سچائی نال دور پار دا تعلق۔ پر میں جدوں سوشل میڈیا راہیں سہیل آفریدی دے حمایتیاں دی گل بات سنی تے حیران رہ گیا۔ افسوس وی ہویا کہ ایہہ خیال وی آیا کہ بیلیو، ساڈے خلاف کسے دشمن نوں سازش کرن دی کی لوڑ ہے؟ ساڈے اپنے اجیہے احمق تے بیوقوف سیاستدان موجود نیں جیہڑے دشمن نوں پراپیگنڈا کرن دا موقع آپ مہیا کر رہے نیں۔ سہیل آفریدی دے اس بیان نے افغانستان ولوں پراپیگنڈے دی اجیہی اگ نوں ہوا دتی، جیہنے آتنکواداں نوں اپنے مقاصد حاصل کرن دے نال نال پاکستان دے خلاف بولن دا پورا پورا موقع مہیا کر دتا۔ میں سوچ رہیا ساں کہ شاید پی ٹی I دی سنجیدہ قیادت اس بیان نوں واپس لین دا اعلان کر کے ایہہ آکھے کہ اوہناں دا مطلب ایہہ نہیں سی جو میڈیا راہیں بیان کیتا گیا ہے۔ پر آفرین ہے اس جماعت دی سیاسی قیادت تے، جیہنوں ذرا وی احساس نہیں ہویا کہ اجیہی حماقت نال اوہدے خلاف لوکائی اندر کس قدر بیزاری تے ناپسندیدگی ودھی ہے۔ ایہہ فرق ہے مریم نواز دی سیاسی تربیت تے کے پی کے دے وزیر اعلیٰ سہیل آفریدی دے نابالغ پن دی۔ اوہنے اجیہی گل کر کے پی ٹی I دا سیاسی نقصان کیتا ہے، جیہڑی کم از کم میرے دیس پنجاب وچ کسے وی قیمت تے قبول نہیں کیتی جا سکدی۔ دوجے پاسے مریم نواز بہت سارے سیاسی معاملات وچ سمجھوتے کر کے اجیہے تنازعات توں بچ جاندیاں نیں۔ سہیل آفریدی بارے ایہو آکھاں گا کہ احمق دوست دی یاری توں عقلمند دشمن دی دشمنی چنگی۔ سیاست دی اس بساط تے چلیاں جان والیاں چالاں نوں انج ہی زیر بحث لیاواں گے تے نال سجناں متراں نوں ایہہ وی دساں گے کہ ساڈے دیس پنجاب دے وسنیک کی سوچ رہے نیں تے اپنی سیاسی قیادت بارے اوہناں دی کی رائے وے۔ اج لئی اینا ہی۔ اس دعا نال اجازت دیو کہ رب سچا ساڈے دیس دے ہر کونے دی حفاظت کرے۔ اوہ کوئی وی صوبہ ہووے، اوہدی قیادت نوں سمجھ بوجھ دی نعمت عطا کرے، ساڈی دھرتی نوں احمقاں توں محفوظ رکھے تے اس دیس دی ترقی دے اسباب بنائے۔ اجازت دیو، فیر ملاں گے۔ رب راکھا۔